ہر شخص کو پڑے گی ضرورت حسین کی، آئین مشیت کا شناسا ایسا، جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا، فخر سے کیوں نہ جھومے رسول عربی، کہ تقدیر سے ملتا ہے نواسا ایسا۔ سر مبارک تھا سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے، شبیر گھر سے جو آ رہے تھے، حسین پشت نبی پہ بیٹھے، زمانے بھر کو بتا رہے تھے، ملے گی جنت پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ ملے گی جنت پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ اور دین نبی ہے سالم، اساسا حسین دا، کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا، سوچو خدا دے بندے جے حق تے ہوندا یزید، والہر نے کیوں چنیا ہے پاسا حسین دا۔ سوچو خدا دے بندے، سوچو خدا دے بندے جے حق تے ہوندا یزید، والہر نے کیوں چنیا ہے پاسا حسین دا۔ اور ہاں کلہا عباس کافی فوج یزید کو، ہاں کلہا عباس کافی فوج یزید کو، غازی کو روکی رہ گئے دلاسا حسین دا، غازی کو روکی رہ گئے دلاسا حسین دا۔ اور اصغر تے گل تو برچھی ٹپ گئی ہے چیر کے، اصغر تے گل تو برچھی ٹپ گئی ہے چیر کے، ترٹا صبر نہیں اصلوں ماسا حسین دا۔ دین نبی ہے سالم، اساسا حسین دا، کھلیا ہے کربلا وچ خلاصا حسین دا۔ حمد و ثنا اللہ عز و جل دی ذات والا صفات دی خاطر، جن قبضہ قدرت کے اندر پوری کائنات دی جانے، بشمار مرتبہ درود و سلام حضور تاجدار انبیاء علیہ التحیت و الثناء، سرور کائنات فخر موجودات، رحمت عالم نور مجسم، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حضور اپنی عقیدت اور محبت دا خراج پیش کرن تو بعد، معزز حاضرین و سامعین، ایسال ثواب کلخانی و دعا دی محفل دل دعا ہے اللہ رب العالمین اس بی بی مرحومہ مغفورہ دے درجات بلند فرماوے، اللہ بی بی دی قبر کو تا حد نگاہ کشادہ فرماوے، آمین کنو کوئی زبان خاموش نہ رہے، ہو سکتے ہیں کہیں آمین لصدقہ آج اللہ بخشے سے دروازے کھول لے وے، کرم کے دروازے کھول لے وے، انہی رحمت کا کوئی حد بننا تا ہے کہنا، ہو سکتے ہیں تیری آمین میرے اللہ کو پسند آونے، دلی دعا ہے اللہ بی بی دے قبر دے تمام منازل آسان فرماوے، قیامت والے دن نام اعمال اللہ بی بی دے سجی حج میں جاتا فرماوے، اللہ بی بی دے گھر چادر چار دیواری دی حفاظت فرماوے، اللہ رب العالمین دی بارگاہ جندر دعا ہے میرا کریم رب تو حاکم گون پر یقجا اولادہ کو نبی سے درد غلامی عطا فرماوے، کہ بلا عزیزم قاری محمد ظریف صاحب آپ دی محبت آپ دی شفقت اللہ رب العالمین قبول فرماوے، اللہ آپ کو دین متین دی خدمات کا صدقہ دین و دنیا دیا بنایا عطا فرماوے۔ عزیزم محترم قاری منظور احمد میری صاحب کی تشریف فرما ہے، میں تو بعد آپ دی حاضری ہو سی، اور میرے برادرم قاری نزاکت صاحب انہوں بھی اپنی خوبصورت آواز کے اندر ذکر نواب کربلا کرنے اختصار نال عرض کرنا چاہنا، اسلام دے ہوتے اگر کہیں منت لئیے تو حسین ابن علی دی ذات ہے۔ یا رسول اللہ زندہ اکو چوا حسین حید رہدہ نہیں حسین واحد رہدہ ہے، اگر اسلام دوتے احسان ہے تک نواب کربلا دا احسان ہے، اگر یاد رکھو حسین قربانی پیش نہ کرے دا۔ ایک دو جملے میں عرض کرنا چاہنا، کربلا دے میدان کے اندر جنگ نہیں تھی، یہ بات ذہن میں اندر رکھو،
آسانی نال آخری تاویلے جو حسین جنگ دی خاطر گیا صاحب نہیں اگر حسین ونجے ہاتھ جنگ دی خاطر اچھا آپ سے بیٹھے ہیں جڑا جنگ واسطے ویندے وہ چھوٹے بال نال گھنتے ویندے جڑا جنگ کرن ویندے وہ بیبیاں نال گھنتے ویندے صاحب اے جنگ نہ ہے یہ واقعہ کربلا ہے یہ تو عزت اسلام دی خاطر عزت قرآن دی خاطر اگر ونجے ہاں حسین جنگ کرن کہ دی جرات ہے جو حسین ابن علی دے نال مقابلہ کرے ہاں علی دا کلہ غازی کافی ہے اگر حسین ونجے ہاں جنگ دی خاطر غازی عرض کرے دا رہ گے آقا میں کوئی اجازت دے میں انہاں بے ایمانہ کو فنار کر دے وا امام علی مقام امام حسین علیہ السلام نے فرمائے غازی اسا انہاں کو مقاوم نہیں آئے اسا اپنی جان دا نظرانہ دے کے اسلام دی عظمت دا جھنڈا بلند کرن دی خاطر آئے بے شک کیا بات اٹھائے دے رہا دا نہیں حسین واہ دے رہا ہے اے حسین دا اے بہت بڑا احسان ہی وے بہت بڑا احسان ہی وے دیکھو اماں ٹوڑ گئی ہے بابا ٹوڑ گئے قبرستان ونجن تھی وے نا کنہ ڈٹھا کرو کئی قبرانی کھجی ہے پتہ چل دے 20 سال 30 سال دا عرصہ تھی گے یہ قبر دی کوئی لپئی کرن والا کہہ نہیں قبر دی کوئی آمن والا کہہ نہیں اے امام دا احسان نہیں دبیا کیا ہے اگے پیچھے تے کوئی یاد آوے نہ آوے لیکن جرن محرم دا مہینہ آندے قبرستان دی یاد آوے دیئے والقبران دی لپئی دی یاد آوے دیئے پتہ چلیا اگر حسین قربانی نہ دے دا آج تم میں قبرستان نہ ونجو ہاں آج دیکھو تو صحیح محرم کا مہینہ آوے لوگ اپنی والدہ دی قبر دے ونج دے فاتحہ پڑھ دے کھڑے ہو دیں اپنے باپ دی قبر دے اٹھے ونج دے فاتحہ پڑھ دے کھڑے ہو دیں پتہ چلیا اگر حسین قربانی نہ دے دا آج تیری میری قبر کو کوئی کچھ ہی کہنا حق حق یہ نواب کربلا دا احسان ہی پہ آؤ امام علی مقام امام حسین علیہ السلام جامع شہادت روز فرما گے آج محرم دی 12 تاریخ کے واقعات کربلا دے نمودار تھے امام علی مقام دے ساتھی رفقا واری بواری جامع شہادت روز فرمے دے گئے جب علی المرتضی دے این لال دیواری ہے شیر خدا دے لخت دیگر دیواری ہے نواب کربلا دیواری ہے تمہارے اور میرے پیر حسین ابن علی دیواری ہے تعلیدہ محترم امام علی مقام امام حسین علیہ السلام نے جنہا سبق بیتے میدان کربلا کے اندر اور امام علی مقام امام حسین علیہ السلام آپ عظیم قربانی پیش فرما کے دیکھو ذوالحج دی دا ہے وادی مینا ہے اتھوی قربانی تھئیے محرم دی دا ہے میدان کربلا ہے اتھوی قربانی تھئیے لیکن اتھ حکم آگے قربانی لے قربانی کر حکم آگے قربانی کر ابراہیم قربان کرن کی تے تیار کی گئے اتھ حکم آگے قربانی دے امام قربانی دیون کی دے تیار کی گئے اتھ حکم آگے قربانی کر اتھ ہیک رہا اکھاں جب پٹی بندھی کھڑا لیکن قربان کیا کہہ رہا حسین تیری عظمت کو کروڑا سلام نہ کرو اتھ ہیک نہیں کہ میرے اکبر دی لاش چاہیے نہ ہو کہ میرے اور محمد دی لاش چاہیے نہ ہو کہ میرے غازی عباس کے کرتے ہوئے بازو چاہیے نہ ہو کہ میرے قاسم کے ٹکڑیاں دی گانڈ بازو چاہیے نہ ہو اتھ ہیک رہا قربان کیا کہہ رہا اکھا جب کو پٹی بندھی کھڑا یہ تو ایک نہیں بہتری کوئی کھڑا غلوی اپنی زبان نال الحمد علیہ کھڑا ادھا اللہ جنہیں تورا بھی حسین کی تیری رضا سے راضی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان امام علی مقام آگو جوا حسین حیدر حضر حسین وحدر آدھائی آگو جا حسین وحدر آدھائی اور امام علی مقام امام حسین علیہ السلام نے ظہر دا ویلا جمعہ دا دین سر مبارک سجدے دے اندر نواب کربلا بھی شہادت ہو گئی ہے اور شہادت تو بعد والے دوسرے جملے عرض کرنا چاہنا جو امام علی مقام دا امتحان ختم تھی گیا اور میری سین زینب سلام اللہ علیہا جنہی آخر دی بھائیوال ہے جنہا امت دے اتے بڑا احسان ہے اللہ اکبر جنہے اکھاں دے سامنے بھتیجے بھی ذبح کیتے گئے جنہے اکھاں دے سامنے پتران دی اللہ شبی آیا لیکن بی بی صبر و رضا دا پیکر بنتے اس صابرہ بی بی ہے شاکرہ بی بی ہے اج بی بی دی کل خانی دے ہوتے میں عظیم بی بی دا ذکر خیر کرنا چاہنا خاتم جنت
سلام اللہ علیہ دی لخت جگر ثانی زہرا زینب سلام اللہ علیہ جڑی احدن دی بھائیوال ہے نواب کربلا دے نال نال میری سین دے جڑے امتحان اور میری سین دا صبر اور تواڈے سماعت دے حوالے کرنا احباب دی وقار امام عالی مقام دی شہادت ہو گئی میری سین زینب سلام اللہ علیہ 11 دی رات آ گئی ہے یار ہر سال 11 دی رات آ گئی ہے جڑی میدان کربلا دے اندر اہل بیت دے اوتے 11 دی رات ہے نا رب کعبہ دی قسم ہے کوئی میری سین کرو پوچھے نا اے بی بی تواڈے اوتے 11 دی رات کیویں گزری ہے نا دی رات بھی گزری ہے عمر اکبر بھی ہا اصغر بھی ہا اور محمد بھی ہا غازی عباس بھی ہا قاسم بھی ہا لیکن جنہوں 11 دی رات ہے یہ رب کعبہ دی قسم ہے اصغر ہا بسی پر لاشا سامنے پیا ہا اکبر ہا بسی پر لاشا سامنے پیا ہا غازی ہا بسی پر لاشا سامنے پہ ہا لیکن 11 دی رات اہل بیت دے اوپر کیویں گزری ہے میری سین زینب سلام اللہ علیہ آسمین چادر تطہیر چنیا سر پاک چنی ہے میدان کربلا دی سرزمین تے وینی ہے آسمین جو میرے کربلا دی سرزمین تے قدم رکھے رہا اور توجہ کرا ہے دل تھام تے ایک جملے دے اوپر غور کرا ہے اور فیصلہ جو ہرے ہوتے ہیں میری سین آدھیے میں جو میرے قریب تھیا نا انتم میرے ویر حسین ابن علی دا جسم سجدے دی حالت کے اندر ہا اور چند قدم چاہتے قریب تھیا نگاہ کرے بھی ہاں جسم دا سجدی حالت کے اندر ہاں پر میرے ویر حسین دا سر مبارک نال کہنا ہو میرے ویر دا سر نال کہنا ہو میں تمہارے پر پوچھ رہا یارو بہن دے دل دے اوتے کیا گزری ہو سی جو میرے ویر دا سر جسم دے نال نہ دکھا ہو سی دھار نہ نکل گئی ہو سی کیفیت تبدیل نہ تھی گئی ہو سی لیکن بی بی دی دھار نہیں نکلی بی بی دی کیفیت تبدیل نہیں تھی کیونکہ اللہ دا قرآن کے سامنے ہاں اگر ذوق جو بیٹو قالزہ کا سب قرآن دی حکایت سارا گرنا چاہنا اللہ دا قرآن دوجہ پارائی اللہ قرآن دے اندر اعلان فرمائے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ دا قرآن اللہ دے قرآن دے اوتے عمل تھیندا پئے آکھو لاشے سامنے لیکن دھار دھار نہیں کی دی واہ ویلا نہیں کی دا جو اللہ دا قرآن اعلان بیا فرمے دے اے لوگوں ایمان والو جرن تواڈے اوتے کوئی مصیبت آوے جرن آزمائش دی گھڑی آوے اللہ دا قرآن دے دھار دھار نہ کرائے واہ ویلا نہ کرائے اللہ دا قرآن دے سینہ سنی نہ کرائے ماتم نہ کرائے اپنے گربان چاک نہ کرائے اللہ کیا کرو فرمایا استعینوا بالصبر فرمایا صبر بھی کرائے والصلاة نماز بھی نال پڑھائے صبر بھی کرائے کہ نماز بھی نال پڑھائے اس صبر بھی اتنی مل دے نماز بھی اہل بیت کنے مل دیئے آج تیرا میرا ہے کتر ونجے دھار نکلنے دیئے نماز دا دامن چھوٹ میں دے صبر دا دامن چھوٹ میں دے لیکن اے او گھران آئے نماز بھی نال نال ہے صبر بھی نال نال ہے میری سین دے دل دے ہوتے کیا گزری ہو سی اللہ اکبر جے میرے امام عالی مقام دے جسم اطہر دلال آپ دا سر مبارک نال کہہ رہا بی بی اللہ اکبر فرمے دے میں قریب کھی گیا اپنے ویر دے سینے تے ہاتھ لے لیا آپ فرمے دے میرے ویران دا سینہ چل دا پیا یہ کرکان لے لیا میرا ویران قرآن پڑھ دا پیا میری سین مدینے والے پاس مو کر کے آدھی بیٹھی ہے اما زہرا مبارک ہوئی یہ کردد پلنی جاتے میرے ویر کو قرآن سنئی آدیکھ ہر آج قرآن پیا پڑھ دے سر آج قرآن پیا پڑھ دے عزیزان محترم میری سین دے ہوتے رات کی میں گزنی ہے میری سین تنوارن چاہتے آپ میدان کربلا دے اندر لاشن دا پہرا بیٹھیاں دے اندر اور عزیزان محترم جلدی نال عرض کرے گا یارہ دی صبح ہو گئی ہے ہر سال یارہ محرم آدھی ہے لیکن جڑی یارہ محرم میدان کربلا دے اندر رہی ہے لاش سامنے پین بے گور و کفن یار کوئی کفن دیوان والا بھی
کہہ رہا کوئی دفناون والا بھی کہہ رہا اے او حسین ابن علی ہے جڑا نبی دے سینے تے کھیڈن والا ہے اے او حسین ابن علی ہے جڑا محبوب دے موڈے تے سواری کرن والا ہے اے او حسین ابن علی ہے جڑے جوڑے جنتی چواوے اج امتحان دیکھو میدان کربلا دی سرزمین لے امام عالی مقام اللہ شاہ پہ غور و کفن بیٹھیا اللہ اکبر کبیرہ یہ آنکھنے وہاں قبلہ نہ سادہ میں شان بھی حد دے نہ انہاں دے امتحان بھی حد دے انہاں دا شان ہی ودائے انہاں دا امتحان ہی ودائے لیکن میری سین جے ویلے فجر ہوئی ہے میری سین فرمیدن امام زین العابدین کو ایکو عابد بھی آکھیا ویندے ایکو سجاد بھی آکھیا ویندے اصل نا آپ دا علی اوسط پاکے اے امام علی مقام دا لخت جگارے اے میرا بابا امام سجاد اے کربلا دے میدان دے اندر آپ نحیفا کمزورا علیلا شدت بخارا اندے باوجود میری سین بیٹھیوں فرمیدہ اے عابدہ جی پھوپی فرمایا کل آزان علی اکبر بیٹھی ہوئی کل آزان علی اکبر بیٹھی ہوئی نماز میرے ویر حسین پڑھائی رہی فرمایا کل اکبر بھی ہاں اصغر بھی ہاں قاسم بھی ہاں ابو بکر بن علی بھی ہاں عمر بن علی بھی ہاں عثمان بن علی بھی ہاں عباس بن علی بھی ہاں فرمایا کل انہوں محمد بھی ہاں آج آزان دیوان والا علی اکبر کہہ رہی جڑا آوے آزان دے میں آج نماز پڑھاون والا حسین پڑھ رہی آگے مسلح امامت آوے نماز پڑھاوے عزیزان محترم میری سین فرمائے عابدہ جی پھوپی فرمایا آج میرا دل دے آذان بھی آپ پڑھو آج میرا دل دے تکبیر بھی آپ پڑھ مسلح امامت بھی آپ کھڑ میری سین فرمائے آج میرا دل دے مسلح امامت آپ کھڑا تھی ایسا فرد بی بیان تیری اقتداء دے اندر نماز ادا کرنی آئے امام سجاد نے فجر کی نماز پڑھائی ہے اور انہوں دیکھو میرے وال دیکھو اور توجہ کرا ہے امام سجاد نے فجر کی نماز جو میں نے ادا فرمائی ہے امام سجاد پیر امام زین العابدین نے نماز فجر دا سلام پھیریا ہے ظالمانے ہتھوں دے اندر ہاتھ کڑیاں لا دیتیاں پیروں دے اندر بیڑیاں لا دیتیاں امام سجاد کو قید کر گھتا گئے عزیزان محترم میں توڑے کرے کچھ دا کیسا انساس ہے انہوں پانی بھی بن ہے نماز بھی جاری ہے تلاوت قرآن بھی جاری ہے انہوں قید دی مصیبت بھی جاری ہے امام سجاد کے ہاتھ دے اندر مہار دے دیتی گئی ہے آگے عابدہ اگر ہاتھ سے مہار شام دے بازار تک تیری پیدل رفتار امام سجاد ہاتھ سے مہار پکڑ کے آسمان والدہ آدھا الحمدللہ اللہ جی میں تو راضی ہے تیرا عابدی تیری رضا تیرا بھی ہے کٹا کر گردنے دکھلا گئے کربلا والے باطل کے سامنے جھک نہیں سکتے خدا والے اولیاء نے محترم اور محرم الحرام شریف دی 11 گزری ہے 12 گزری ہے 13 گوئے کافرہ روانہ کیا تھینے بیبیاں سواریاں سے سوار امام سجاد حد اندر مہارے نبی دی اولاد اج قیدی دی صورت اندر سفر پہ کرے دن اللہ اکبر نہر فرات دا کنارہ آئے شمر بدبختہ کھان لگے عابدہ ہاں شمر فرمایا انہا اٹھا گتاک انہا لمبا سفر کرنے اے پانی پی گھنن اول رستے دے اندر پانی ملے نہ ملے امام سجاد روک گئے انہیں اٹھانی قطار جوانی پہی گئی میرے پیر سجاد نے انہیں اٹھانی قطار کو مخاطب تھی کہ فرمائے او تو آدھا کیا قصور ہے تو سنگا پانی پی گنا اسمہ اللہ دی رضا تے راضی ہے اسمہ امتحان ود دینے ہے میاں پانی پی گنا آپ کا فرماوانا اتنی کوک نکل گئی ہے اتنی دھاڑ نکل گئی ہے امام سجاد دی بارگاہ کے اندر اٹھ روتا ہے ورشی مرا کھن لگے عابدہ تائیں کیا کھے اٹھ کیا جواب دیتے آپ نے فرمایا ظالمہ جرن میں آکے تو آدھا کیا
कसूर है दुश्मन का पानी पी गया असब इम्तिहान वधे देने आए उठ दी भूख निकल गई है रो के आदे आबेदा जानवर जरूर है पर बेगैरत कैनी नबी दी औलाद दे उते पानी बन लवे असल जानवर थी के पानी की पी सकते हैं क्या बात है पीर सिंह क्या बात और ठंडे पानी पीवन वाला अपने औलादों को ठंडे पानी पिलाने वाला और देखो तो सही मैदान करबला के अंदर मैं आख देवा कि बला बेचाना उसी इन जदीदियों कुत्तियों का लोग कई हिस्से जानवर चंगे आला जिन्हों को नबी दी औलाद का अदब है नबी दी औलाद की पहचान है कले काफिला रवान दवाए कले एक वक्त आए अल्लाह दे घर जुआजान दी आवाज है एक काफिला रवान दवाए इमाम सज्जाद रुक गए अल्लाह दा नाम सुनते इमाम सज्जाद जवाब देता है बल इमाम सज्जाद ने फरमाया शिमारा अरे हाँ सज्जाद फरमाया हाथ कड़ियां खोल तेरे चुपेड़ियां खोल अल्लाह दा सत्ता गए देखो रब दी नमाज ते अदा करन दे अज देखो ने को ठंडे पानी पी के सजदा नसीब कोई नहीं एक कैदी बन पे पेवे दिन फल सजदे दी इतनी फिक्र है इमाम सज्जाद ने फरमाया ओ शिमारा बदबख्ता हाथ कड़ियां खोल तेरे चुपेड़ियां खोल अल्लाह दी नमाज अदा करन दे शिमारा दे आबेदा हाथ कड़ियां नहीं खोल सकदियां इमाम सज्जाद ने वल फरमाए हुन तवज्जो चाहना बड़ा कीमती जुमला है आपने फरमाया ओ जालिमा असा सैयद हैं वफा वाले हैं असा बेवफा कहनी हाथ कड़ियां खोल अल्लाह दी नमाज अदा करन दे वल हाथ हाजिर हाथ कड़ियां ला गिले इमाम सज्जाद जन एगाल की दिए शिमरा दे आबिद हाथ कड़ियां नहीं खोल सकदियां सैयद दा चेहरा जलाल दे अंदर आए आपने में पाक गुलाम की दे फरमायदन अल्लाह ये हाथ कड़ी खोल गई है फरमायदन अल्लाह ये हाथ कड़ी खोल गई है इमाम सज्जाद ने फरमाया जालिमा क्या समझे मैं बत्ता बत्ता संजीर दा फरमाया कहना मैं तो बत्ता बत्ता अल्लाह दी तकदीर दा फरमाया क्या समझे मैं बद्धा बद्धा संदीर दा फरमाया ना मैं तो बद्धा बद्धा अल्लाह दी तकदीर दा यार मकाम एदा वड्डा है शान एदा वड्डा है अल्लाहु अकबर इने बावजूद कैदी दी हालत दे अंदर पिया वेले वजह क्या है अल्लाह खुदा दी कलम दी खातिर इवें लोग आखने दिन हुसैन पानी दा मोहताज है यारो नहीं पानी की इमाम अली मकाम दा मोहताज है सारी रात को पानी बंद कर दिया गया इमाम सज्जाद करने चला रही है इमाम अली मकाम दे करने चला रही है सारा पानी बंद कर लिया गए मेरे पीर हुसैन इब्ने अली ने फरमाया और जालिमो तुसा पानी बंद करो असा तो रोजे रखन दे आदी है इमाम अली मकाम ने फरमाया मेरा तो ओ खानदान है मेरे दादे इस्माइल ज़बीहुल्लाह ने पैर मुबारक दी एड़ी जमीन ते मारी आई आज समझम दा चश्मा निकल आया है आज तक पानी खुटन च नहीं आया पानी मुकन च नहीं आया फरमाया मैं इतनी खड़ के हुक्म देवा बादल बारिश वसावे इतनी खड़ के हुक्म देवा मैदान करबला दी जमीन सीना चीर के पानी कटावे नहर फुरात को आडर लेवा नहर फुरात का तमाम के मेरे कदम आ चुमे फरमाया हुसैन इवें कहना करे सी मैं अगर तू खुदा नाल वादा करते आया जिवें मेरा अल्लाह राजी है हुसैन भी उन्हीं रजा ते राजी है सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी शान इमाम अली मकाम सुभान अल्लाह क्या बात है पीर सिंह शान इतना बड़ा है मकाम इतना बड़ा है अगर इथे ही खड़ के हुक्म देवे करबला दी जमीन सीना चीर ते पानी कटावे इथे ही खड़ के हुक्म देवे फुरात काठा मारते कदम आ चुके इदे बावजूद वल हुसैन मजबूरा पानी दी खातिर नहीं यारो नहीं ये तो अल्लाह दी रजा ते राजी है बेशक ये तो इम्तिहान दे रंग अनोखे होंदे इम्तिहान दे अंदाज निराले होंदे वरना जेड़े जन्नत दे सरदार होंगे बेशक अल्लाहु अकबर उन्हां दी शान दा मुकाबला
انہاں دی ذات دا مقابلہ کون کر سکدے دلی دعا ہے اللہ ذکر نواب کربلا دا صدقہ حسین زہرا پاک سلام اللہ علیہا دی چادر تطہیر دا صدقہ ثانی زہرا زینب سلام اللہ علیہا دی صبر دا صدقہ اللہ ان بی بی دی درجات بلند فرماوے اللہ کی کائنات مالک ارض و سما تو حق میں کونتا جو میرے اولادہ کو فکر حسین نصیب فرماوے ذکر حسین دے نال نال فکر حسین بھی اللہ نصیب فرماوے امام نہیں کوئی مشن ہا نہ رہوں یا نہ رہوں پر دل کی یہ دعا ہے دین احمد رہے اور عزت قرآن رہے بات کرو چاہنے حسین خوش تھی میں اپنے مدارس آباد کرو اپنے اولادوں کو تلاوت قرآن دا عادی بناؤ نماز کا عادی بناؤ حسینی خوش حسین دا نانا محمد مصطفیٰ بھی خوش بچہ رفیق سفر ہے سنی اے حسین ساڈا پیر ساری دنیا حسین دی جگیر سنی اے حسین ساڈا پیر ساری دنیا حسین دی جگیر سنی بی بی زہرا دے گئے لبنانے نے چوسائے جھولا نوریاں جھولایا جوڑے جنات چھوئے بی بی زہرا دے گئے لبنانے نے چوسائے جھولا نوریاں جھولایا جوڑے جنات چھوئے کڑھا بات کہ حسین تو امیر ساری دنیا حسین کی جگیر سنیے